الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين اللہ تعالیٰ دی حمد و ثنا درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مقدس معطر معمر بارگاہ دے اندر پیش کرن تو بعد اج دا جمعۃ المبارک جس ہستی دا ذکر خیر ہوئے گا اس نو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کہا گیا شبانہ کہہ دو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، رب فرما رہا ہے کہ بے شک میرے بندیاں دے وچوں جڑے علم والے نے وہ ڈردے نے، علم والے جڑے نے وہ ڈردے نے۔
علم والے جتنے بھی نے وہ رب کو ڈردے نے، تے جیڑا سارے علم والیاں دا امام ہے پھر اس دا کی مقام ہے۔ حدیث طیبہ دے اندر آندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے فرماندے نے، ابو ہریرہ کہ رسول اللہ علیہ السلام نے فرمایا، اگر دین دا علم سریا ستارے دے کول بھی ہوندا تے فارس دا او بندہ اس نو حاصل کر لیندا۔ آپ فارسی النسل نے، 80 ہجری دے اندر آپ پیدا ہوئے نے، کنیت آپ دی ابو حنیفہ ہے، لقب آپ دا امام اعظم ہے۔ 80 سارے آپ دی تقلید کرنے ہیں۔ جڑا مسلک حنفیہ ہے وہ آپ دی ہی وجہ دے نال پوری دنیا تے روزے روشن دی طرح واضح ہے، اور پوری دنیا دے اندر جڑا مسلک حنفیہ ہے وہ سب نالوں زیادہ ہے گا۔ بولو کی ہے گا؟ سب نالوں زیادہ۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ فارسی النسل ہو کے وہ مقام تے پہنچے نے کہ جتھے بڑے بڑے عربی جانن والے بھی نہیں پہنچ سکے، بڑے بڑے عربی جان۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے آپ دے متعلق کہ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا تذکرہ تورات دے اندر بھی آیا ہے۔ اچھی وانا سبحان اللہ۔ تورات دے اندر بھی آپ دا ذکر خیر آیا ہے۔ وہ کس طرح کہندے نے، حضرت کعب بن احبار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، تورات اندر لکھیا پڑھیا ہے کہ امت مصطفیٰ دے اندر ایک ایسا نور ہوئے گا، امت مصطفیٰ دے اندر ایک ایسا نور ہوئے گا، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، امام اعظم ابو حنیفہ جی، کیا بات، سبحان اللہ، ایسا نور ہوئے گا کہ جڑا سراج الامہ ہوئے گا، اور امام اعظم ابو حنیفہ اس دا لقب ہوئے گا، اور کنیت اس دی ابو حنیفہ ہوئے گی۔ یہ تورات دے اندر شیخ عبدالحق محدث دہلوی فرما رہے ہیں۔ اور شیخ الاولیاء حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ آپ فرماندے نے، میں ملک شام دے اندر حضرت سیدنا بلال حبشی دے مزار شریف تے حاضر ساں، سرانے والی سائڈ تے فرما رہے نے کہ میں آرام فرما ہویا، میری اکھ لگ گئی تے خواب دے اندر مینوں دیدار مصطفیٰ ہویا۔ داتا علی جیوری فرما دے مینوں خواب دے اندر کی ہویا؟ بولو، دیدار مصطفیٰ ہویا۔ تے میں اپنے آپ نو مطلب خواب دے اندر جدو حضور نو ویکھیا تے کہندے نے کہ میں نبی پاک نو مکہ شریف دے اندر بابے بنی شیبہ دے اندر پایا، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گود دے اندر میں ایک بزرگ نو پایا، ایک بزرگ نو پایا، تے میں پوچھا یا رسول اللہ اے کون ہے؟ تے مینوں حضور نے فرمایا کہ اے تیرا امام ہے جس نو ابو حنیفہ کیا جاندا ہے۔ اور اس تو پہلے بڑا لطف والا جملہ داتا علی جیوری فرماندے نے کہ جدو میں رسول اللہ علیہ السلام نو خواب دے اندر پایا نا تے کہندے نے بوسائے دارم، کہندے نے کہ میں رسول اللہ علیہ السلام دے قدم دے اتے پشت تے بوسا دیتا، حضور نو پاؤں مبارک دی پشت دے اتے بوسا دیتا۔ امام اعظم ابو حنیفہ اس ہستی دا نام ہے کہ جدے بارے آپ دے شاگرد حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کہ ایک رکعت دے اندر پورا قرآن شریف پڑھن والی ہستی دا نام امام اعظم، ایک رکعت مطلب 2 رکعتاں تو ہو گیا نا، ایک رکعت دے اندر پورا قرآن پڑھن والی ہستی دا نام امام اعظم ابو حنیفہ ہے گا۔ اور پھر حضرت ابو متی فرماندے نے
کہ میں 6 سال تک خانہ کعبہ رہا. کتنے سال؟ 6 سال تک خانہ کعبہ رہا. کہندے نے جدوں بھی میں حرم شریف دے اندر گیا تو میں امام اعظم ابو حنیفہ نو طواف کردیاں پایا. یعنی میں جدوں بھی گیا 6 سال بڑی مدت ہے اور بڑا عرصہ ہے. کہندے نے جدوں بھی میں حرم شریف دے اندر گیا تو میں ویکھا کہ امام اعظم ابو حنیفہ طواف کر رہے ہیں کسن. اور امام اعظم ابو حنیفہ اس ہستی دا نام ہے جہد متعلق حضرت امام شافی رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ میں ایک دن حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پوچھا مسل کے مالکیہ دے جڑے امام نے میں انہوں نے پوچھا کہ تساں امام اعظم ابو حنیفہ نو پایا قریب تو کہ کیسا پایا تساں انہوں نے تسی انہوں دے حیات اندر موجود سو. تو امام مالک رحمت اللہ علیہ آپ نے فرمایا امام شافی نو کہ اللہ تعالیٰ نے او علم عطا کیتا سی امام اعظم ابو حنیفہ نو اگر او چاندے کہ پتھر دے ستون نو سونے دا ستون ثابت کرنا چاندے نا تو اپنے علم دے سر تے ثابت کر سکدے ہیں. امام اعظم ابو حنیفہ اگر پتھر دے ستون نو سونے دا ستون ثابت کرنے واسطے دلیلاں دیندے نا تو اپنے علم دے سر تے دلیلاں دے سکدے ہیں سن اور اس نو ثابت کر سکدے سن. اے امام اعظم ابو حنیفہ ساڈے مقدر اندر اللہ نے لکھیا ہے گا اور اسی انہاں دے مقلد الحمدللہ حنفیاں سی. اور ملا علی قاری علیہ رحمہ آپ فرماندے نے امام اعظم اس ہستی دا نام ہے کہ جس نے 83,000 مسائل دا حل نکالیا ہے گا. 83,000 70 سال آپ دی عمر ہے تے 83,000 مسئلے دا حل کرن والی شخصیت دا نام امام اعظم ابو حنیفہ ہے گا. اور پھر امام شافی علیہ رحمہ آپ فرماندے نے کہ مینوں جدوں بھی کوئی حاجت آئی ہے نا مینوں کسی چیز دی ضرورت پئی ہے تو فرماندے نے کہ میں جا کے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دی قبر تے آپ دے مزار تے 2 رکعت نماز نفل ادا کیتے اور نفل ادا کرن تو بعد جڑی بھی میں دعا منگی آپ دے وسیلے دے نال رب نے میری قبول فرما لئی ہے. اور امام شافی خود کروڑاں لوگاں دے گلے دے اندر اپنی غلامی دا پٹا پان والی شخصیت دا نام ہے. امام شافی جڑے رفع یدین کرن والے نا اے امام شافی علیہ رحمہ دے تقلید کرن والے نے. اور امام شافی رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ میں جدوں بھی جا کے امام صاحب دے مزار شریف تے نفل پڑھے نے نا نماز پڑھی ہے تو میں اتنے رفع یدین نہیں کیتا. تو مینوں کسی نے پوچھا کہ جناب تسی بہت بڑے امام ہو بہت بڑے عالم دین ہو تو تسی انہاں دی قبر تے جا کے رفع یدین نہیں کردے تسی مسلک حنفیہ دے طریقے دے مطابق نماز پڑھ دے ہو. تے انہاں فرمایا من شرم آندی ہے کہ میں اتنے بڑے امام دے سامنے اپنا علم ظاہر کراں یعنی کہ اتنے بڑے عالم دے سامنے اپنا علم ظاہر کراں. امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ اس ہستی دا نام ہے کہ جس نے اپنے زمانے دے اندر 24 یا 26 صحابہ نو موجود پایا 8 صحابہ دے نال آپ دی ملاقات ثابت ہے گئی ہے. علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ فرماندے نے 8 صحابہ دے نال آپ دی ملاقات ثابت ہے اور انہاں 8 دے وچوں ایک او ہستی ہے کہ جس نو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہا گیا اور انس بن مالک اس ہستی دا نام ہے کہ جس نے 10 سال میرے رسول اللہ علیہ السلام دے گھر دی چوکیداری کیتی ہے یعنی حضور دے خادم ہے گے سن. تو امام اعظم ابو حنیفہ میں عرض کر رہا سا اج اساں ایسے مرد کلندر دا ذکر خیر کرنا ہے کہ تسی سن کے حیران ہو جاؤ گے 83,000 مسائل دا حل کرنا یہ قبلہ سوکھی گال نہیں. 70 سال عمر ہے آپ دی 80 ہجری دے اندر آپ پیدا ہوئے اور 150 ہجری دے اندر آپ دا وصال ہو گیا. اور امام اعظم ابو حنیفہ اس ہستی دا نام ہے کہ جس دے متعلق لوگ ویکھ کے عبادت دی صورت اندر فرماندے سن یا تو ستون ہے تو یا سانو درخت نظر آندا ہے گا. یہ آپ دی عبادت دا عالم سی. آپ دے پڑوسی ایک بچی تے ایک دا والد رہندا سی تے کچھ دنوں تو اس بچی نو نا اپنے مکان دے نال دی مکان دی چھت تے انج لگدا سی جویں درخت کھڑا ہے یا کوئی ستون ہے اپنے گھر دے اندروں ویکھدی سی.
تے 2 4 5 10 دن تو نظر نہ آیا تو نے اپنے والد نو پوچھا کہ اس مکان دی چھت تے جڑا درخت سی یا جڑا ستون سی او نظر نہیں آندا. جدوں اتنی گل کیتی تو دا والد رو پیا. انہیں کہا پترا وہ درخت تے ستون نہیں سی, وہ مسلمانہ دا امام سی جڑا کھڑا ہو کے عبادت کردا ہے. کچھ بانا سبحان اللہ. وہ مسلمانہ دا امام سی. اسی فخر کرنے آ کہ رب نے سانو ایسا امام عطا فرمایا ہے. اور رب دا بھی بڑا وڈا ساڈے تے فضل ہے کہ سانو رسول دتا تو تے رسول اعظم دتا ہے گا. سانو غوث دتا سوں تے غوث اعظم دتا سوں. سانو فاروق دتا سو تے فاروق اعظم دتا سوں. اگر سانو امام دتا سو تے امام اعظم عطا کیتا ہے. اسی فخر کرنے ہاں کسی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نو منن والے. امام اعظم ابو حنیفہ سبحان اللہ کیا بات ہے. اس ہستی دا نام ہے کہ جس نو خود رسول اللہ نے فرمایا کہ تو میرے دین دا جا کے کام کر. فرماندے نے کہ میں گوشہ نشینی اختیار کیتی سی, ہر ٹائم مجاہدے تسبیحات اللہ دا ذکر کرنا. ایک دن مینو رسول اللہ دی زیارت ہوئی. سبحان اللہ. کچھ بار نہ کہہ دو سبحان اللہ. اللہ تعالیٰ سارا نو رسول اللہ دی زیارت تو مستفیض فرما. کہندے مینو حضور دی زیارت ہوئی تو مینو نبی پاک نے فرمایا کہ اے حنیفہ تینو اس واسطے اللہ نے پیدا نہیں کیتا کہ تو گوشہ نشینی اختیار کر, بلکہ رب نے تینو پیدا کیتا تو میری سنت نو جا کے زندہ کر. یعنی دیکھو کتنی بہت ہستی ہے کسان امام اعظم ابو حنیفہ. رب نے فرمایا کہ راتا تینو پیدا ہی اس واسطے کیتا رسول اللہ نو کہ تسی انہوں فرما دو کہ تو جا کے میری سنت نو زندہ کر. ایسی ہستی دا نام امام اعظم ابو حنیفہ ہے. اور پوری دنیا دے اندر پھر کے ویکھ لو میرے امام دا مسلک سب نالوں زیادہ نظر آئے گا. مسلک شافی, مسلک حنبلی اور مسلک مالکی ہیں نہیں, یہ نہیں اسی آندے, لیکن اتنے نہیں جتنا تیرا تے میرا مسلک حنفی اللہ نے دنیا دے اندر فرمایا گا. حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ تو میں عرض کر رہا سا اس ہستی دا نام کہ جس نے اپنے علم دے سر تے سمندر بھی اگر کوئی مقابلہ کرن آیا نا تو آپ دا علم دیکھ کے وہ بھی نس گیا کہ سمندر دی اتنی جھگ نہیں سی جتنا امام اعظم ابو حنیفہ دے کول علم ہے گا. اللہ تعالیٰ بڑا نوازیا سی بہت زیادہ. ایک باری دہریا یہ لوگ سن یہ خدا دی قدرت دے خدا دے وجود دے منکر نے, یہ خدا نو نہیں منتے. یہ آ گیا گروہ امام اعظم ابو حنیفہ دے کول. یہ نہ کہ کیا کہ تسی کہندے ہو کہ رب تعالیٰ دا وجود موجود ہے, رب تعالیٰ دا وجود ہے, سانو عقلی دلیل دے نال ثابت کر کے بخاؤ. علم دی دنیا اندر تو میں تو عرض کیتا نا سمندر دی اتنی جگ نہیں جتنا میرے امام دے کول علم ہے گا سی. انہیں کہا سانو عقلی دلیل دے نال ثابت کرو. تو آپ نے فرمایا اچھا عقلی دلیل دے نال آپ نے انہاں جڑے دہریہ سن نا انہاں نو فرمایا گل سنو میری, تہاڈا اس بندے دے بارے کی خیال ہے. ہن آپ دی دلیل دیکھو. فرمایا اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے کہ جڑا بندہ یہ گل کہندا ہے کہ وہ سمندر اندر گیا, وہ کہندا ہے کہ میں اتھے ایک ایسی کشتی ویکھی ہے جڑی خود ہی سامان لوکاں دا لدی, پھر سمندر دیاں موجاں دے وچوں خود ہی گزر جاندی ہے آرام نال, یعنی کوئی مشقت نہیں آندی. پھر جا کے جتھے جتھے کسے دا سامان اتارنا خود جا کے اتار دیے تے خود ہی اپنے آپ سمندر پار کر دیے گی. سمجھ آئیے تو انہوں بولو. فرمایا اس بندے دے بارے تو اللہ کی خیال ہے جڑا بندہ اے گل کہندا ہے کہ اس نے ایسی کشتی ویکھی سمندر دے اندر جڑی خود بخود سامان لدی اتے, خود بخود جناب علی وہ سمندر دیاں لہراں دے وچوں گزردی ہے موجاں دے وچوں, پھر جا کے جتھے جتھے سامان اتارنا آپ ہی اتار دیندی ہے, پھر جناب علی اتوں دوبارہ چل کے اپنے منزل مقصود تے پہنچ دی. جدو اتنی گل کیتی نا تو دہریہ کہن لگے جڑے دہریے سن انہاں کہا جی انج کیویں ہو سکدا ہے, یہ کشتی انج کیویں کر سکتی ہے. آپ نے فرمایا عقل دے اندھے ہو جی ایک کشتی انج نہیں کر سکتی تے پورا نظام قدرت میرے خدا دے بغیر کیویں چل سکدا ہے. فرمایا جی اگر ایک کشتی انج نہیں کر سکتی یہ گل تہاڈی عقل وچ نہیں آ رہی تے رب دے وجود تو علاوہ تسی کیویں سمجھدے ہو کہ پورا نظام قدرت ان چل رہا ہے گا, یہ میرا رب ہی چلا رہا. آپ نے فرمایا رب دے وجود تے بہت بڑی دلیل ہے کہ ایک کشتی اپنے آپ نہیں نہ چل سکتی تے نظام قدرت بھی میرے خدا تو بغیر نہیں چل سکتا ہے. اور پھر آپ دے نال
ਜਿਹੜਾ ਮਸਲੇ ਕੇ ਸ਼ਾਫੀ ਨਾਲ ਲੋਕ ਤਲਕ ਰੱਖਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਇਮਾਮ ਦੇ ਪਿੱਛੇ ਕਿਰਾਤ ਨਹੀਂ ਹੈਗੀ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਹੈ, ਅਸਰ ਦੀ ਹੈ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਕਿਰਾਤ ਇਹਨਾਂ ਦੇ ਮਸਲਨ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਵੀ ਪੜ੍ਹੀ ਜਾਏਗੀ। ਸਾਡਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਕਿਉਂਕਿ ਜਦੋਂ ਇਮਾਮ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਤਾਂ ਫਿਰ ਬਸ ਇਮਾਮ ਦੀ ਇਕਤਦਾਰ ਅੰਦਰ। ਉਹ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵੀ ਜ਼ੋਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਅੰਦਰ ਵੀ ਕਿਰਾਤ ਕੀਤੀ ਜਾਏਗੀ, ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਅੰਦਰ ਵੀ ਕਿਰਾਤ ਬੋਲੋ ਕੀਤੀ ਜਾਏਗੀ। ਤੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਾਏਗੀ, ਇਮਾਮ ਦੀ ਕਿਰਾਤ ਹੀ ਮੁਕਤਦੀ ਦੀ ਕਿਰਾਤ ਹੈ। ਇਹ ਆਪ ਦਾ ਮੌਕਫ ਹੈ ਔਰ ਇਹੀ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਤੋਂ ਸਾਬਿਤ ਹੈ। ਆਪ ਦੇ ਦਲਾਇਲ ਕਵੀ ਨੇ ਇਸ ਮਾਮਲੇ ਅੰਦਰ, ਜਿਹੜੇ ਦੂਸਰੇ ਇਮਾਮਾਂ ਨੇ ਦਲੀਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨਾ ਕਿ ਇਮਾਮ ਦੇ ਪਿੱਛੇ ਕਿਰਾਤ ਕੀਤੀ ਜਾਏਗੀ, तो वो इतने पावरफुल नहीं जितने मेरे इमाम दे दलाल है ने पावरफुल। तो जनाब अली मसल के शाफी दे एक बहुत बड़े इमाम आ गए, उन्हें कहा जी तुसी किवें कहंदे हो कि इमाम दे पिछे किरात नहीं की जाएगी, किरात खलफुल इमाम यानी इमाम दे पिछे किरात नहीं हैगी। तो आपने फरमाया नहीं है, ये गल इंज ही है जिवें मैं कह रहा, इंज ही कुरान हदीस तो साबित है। तो उन्हें कहा तुसी साबित करके विखाओ। तो आपने फरमाया मैं ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਾਬਿਤ ਕਰ ਦਵਾਂ ਜਾਂ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਐਸਾ ਕੋਈ ਪੜ੍ਹਿਆ ਲਿਖਿਆ ਕੋਈ ਪੁਖਤਾ ਆਲਿਮ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ? ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਉਹਨਾਂ ਕਹਾ ਜੀ ਹਾਂ, ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਐਸਾ ਪਾਵਰਫੁਲ ਆਲਮ ਦੀਨ ਹੈ ਕਿ ਉਹਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਗੱਲ ਕਰੋ। ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਉਸ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਗੱਲ ਕਰਾਂ ਉਹ ਹਾਰ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਸਾਰੇ ਸ਼ਿਕਸਤ ਲਿਖ ਕੇ ਦਵੋਗੇ? ਉਹਨਾਂ ਕਹਾ ਜੀ ਸਾਨੂੰ ਇਤਫਾਕ। ਮੇਰਾ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਉਹਨਾਂ ਕਹਾ ਜੀ ਤੁਹਾਨੂੰ इस गल तो फिर इत्तफाक है कि अगर वो कला हार गया तो फिर पूरी जमात ही हार गई? उन्होंने कहा जी बिल्कुल। आपने फरमाया अगा तो दलील देने की जरूरत ही नहीं, जदों एक बंदे की शिकस्त पूरी जमात की शिकस्त है तो एक इमाम की किरात भी पूरी जमात की किरात है। हमने फरमाया फिर एक इमाम की किरात पूरी जमात की किरात है। जो फरमाया जी अगर दी शिकस्त सारी जमात की शिकस्त है, इस वास्ते ये आप दे अकली दलाइल ने। हजे तो कुरानो हदीस की रोशनी के अंदर तो इमाम साहब तो चले गए, अज भी जेडे लोग कहते हैं ना कि इमाम के पिछे किरात की जाएगी, उन्होंने कोल इतनियां पावरफुल दलील नहीं जितनियां अज भी रसूलुल्लाह दे गुलाम पेश कर सकते हैं। हज़ारां की लखां तदादां दे अंदर उलमा ने किताबां लिखियां ने कि इमाम के पिछे किरात नहीं, और ये मेरे मसलक इमाम आज़म अबू हनीफा के मसलक अंदर शुमार है। इमाम आज़म अबू हनीफा मैं अर्ज़ की है मुत्तकी बड़े सन और आलिम तो फिर सुबहान अल्लाह। आप दा फतवा है कि अगर कपड़े ते एक दिरम दे मुताबिक नजासत लग जाए ना, एक दिरम दे मुताबिक नजासत लग जाए तो कपड़ा धोना फर्ज है, वाजिब है, वो पलीत है। ये तक फतवा है आपका और बिल्कुल यही फतवा है। तो तकवे ला जाओ तो फिर वेखो जी अगर इतनी मिकदार लगे तो कपड़ा ना पा के, ये आपका फतवा है। तो तकवा वेख लेना कि गली च गुजर रहे सन तो कुछ गंदगी के जरात जोड़े सन वो उड़ के इमाम आज़म अबू हनीफा के कपड़िया के उत्ते पै गए गंदगी के। जो पे तो आपने जाके ना साइड से अपने कपड़िया धोता, जो धोता तो धो के नमाज पढ़ी तो वह बंदा आ गया। उन्हें कहा जी तुहाडे ही फतवे के मुताबिक एक दिरम के बराबर होए या दिरम तो ज़्यादा होए तो फिर कपड़ा नापाक हुंदा है, दिरम तो थोड़ी होवे तो कपड़ा नापाक नहीं हुंदा। आपने फरमाया वो साडा फतवा है तो ये साडा तकवा है। फरमाया वो साडा फतवा बरहक है, लेकिन तकवा भी किसी चीज़ का ना है। मेरा तकवा कहता है कि मैं ऐसा कपड़ा पा के ना खड़ा होवां जिस कपड़े उत्ते पलीती के आसार नज़र आ। ये मेरे इमाम साहब ने। और हर दौर के अंदर इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह दे मुखालिफ पैदा हुए। ये नहीं कि अज ने अवाबी, ये नहीं कि अज ने, हर दौर अंदर ने। आप दे दौर के अंदर हज़रत इमाम बाकर रदी अल्लाह तआला अन्हु मौजूद सन। कई उन मुखालफा ने अपने को प्रोपेगेंडा किया, उन्हें जाके इमाम बाकर ने गल की। हज़रत इमाम बाकर सुबहान अल्लाह रसूलुल्लाह अलैहि सलाम दी आल और फिर मेरे हुसैन लाजपाल दे अगों पोतरे ते उन्होंने और किसे जाके दसिया भी जिहड़ा इमाम आज़म अबू हनीफा है ना ये क्यास ते ज़्यादा अमल करता है, हदीसां ते अमल नहीं करता। क्यास पहले समझ लो भी किनू क्या जाता है। कोई मसला है ना जिवें हज़रत माज़ बिन जबर रदी अल्लाह तआला रसूलुल्लाह ने फरमाया सूल शाशी के अंदर हदीस तजीबा मौजूद है, साडे असूल की किताब है और दरस निज़ामी च पढ़ाई जाती। आप रसूलुल्लाह ने फरमाया जा फलां इलाके के अंदर यमन के अंदर जाते मेरे दीन का काम कर। उन्हें कहा जी मैं जाना। हजूर ने फरमाया अगर कोई मसला पेश आएगा तो किमें करेगा?
انہیں کہا میں اس مسئلے نو قرآن دی روشنی دے اندر حل کرن دی کوشش کرانگا. تھوڑی سبحان اللہ تو بھی صدقے ہو جاؤ. انہیں کہا میں قرآن دی روشنی دے اندر مسئلے نو حل کرن دی کوشش کرانگا. تو رسول اللہ علیہ السلام نے فرمایا اپنے غلام نو اگر تو مسئلہ قرآن دے اندر نہیں پائیں گا تو پھر کی کریں گا؟ انہیں کہا میں تواڈیاں حدیثاں نو ویکھاں گا. حضور نے فرمایا اگر میری حدیث بھی اس مسئلے لئی موجود نہیں ہوئے گی تو پھر کی کریں گا؟ انہیں کہا پھر میں اپنے قیاس دے مطابق مسئلے دا جواب دیواں گا. یعنی کہ میرا دل کردا ہے کہ مسئلہ انج ہے، اینو کہا جاندا قیاس. ہن بندیاں نے امام اعظم ابو حنیفہ دی مخالفت کیتی تے امام باقر نو جا کے انہاں کہا کہ جڑا اے ابو حنیفہ ہے اے ہر جگہ دے قیاس نو لیاوندا ہے، حدیث نو ترجیح نہیں دیندا. معاذ اللہ. حالانکہ جتنی حدیثاں نو ترجیح امام اعظم ابو حنیفہ نے دیتی ہے کوئی قیامت تک جم کے نہیں دے سکتا ہے. سی پڑھو موتا اشارے نو تانوں پتہ چلے امام اعظم ابو حنیفہ کس ہستی دا نام ہے. اسی ایویں نہیں انہاں دی تقلید کردے ہیں، اسی ایویں نہیں اکھ بند کر کے کہہ دینے ہیں بھی جو امام اعظم ابو حنیفہ نے کہہ دیتا بس ساڈی اس تے اکھ بند ہو گئی ہے. ایویں نہیں کہندے. ارے نماز دے اندر لکھاں دلیلاں لوگ دیندے نے جی رفع یدین کرو، امام دے پیچھے قرات کرو. اسی انہاں دلیلاں نو ویندے بھی نہیں ہے. کیوں کہ ساڈے امام دا قول ہی ساڈے لئی کافی ہے گا. کیونکہ آپ دا قول الحمدللہ نہ قرآن دے خلاف ہے نہ مصطفیٰ دی حدیث دے خلاف ہے گا. ہاں جی بالکل. امام باقر نو پتہ چلیا آپ دی ملاقات مدینہ طیبہ دے اندر ہو گئی. جدو مدینہ طیبہ دے اندر ملاقات ہوئی انہوں بڑی دلچسپ جی گل ہے تے دل دے کنا نال سنو تے ایک باری سبحان اللہ کھو تے پھر اگے گل کرنا تاکہ تسی گل بھلا نہ بوو. انہیں ان گل کیتی کہ اے امام باقر نو کہ اے قیاس تے عمل کردا ہے حدیثاں تے عمل نہیں کردا. امام صاحب جدو ملے امام باقر نو مدینہ طیبہ دے اندر تو امام باقر نے فرمایا کہ تو وہی نوجوان ہے جن نے میرے نانے دے دین نو بدل دیتا ہے. معاذ اللہ. کیونکہ غلط گائیڈ کیتا گیا نا. تو آپ نے ہاتھ بننے انہاں کہ حضور انج کیویں ہو سکدا ہے؟ میرے اندر اتنی ہمت نہیں کہ میں تواڈے نانے دے دین نو بدلاں. میں کون ہوں نہ بدلن والا؟ تو انہاں کہا جی تسی بدلیا. آپ نے فرمایا تسی بیٹھو گے میرے کول. جدوں امام باقر نو آپ نے کیا نا تے امام باقر نے فرمایا میں بیٹھنا وا. ہن آپ نو ادب نال ویکھ آپ امام باقر دے سامنے دو زانو ہو کے ہاتھ بن کے بیٹھ گئے. اے لوگ نہیں جنہ ادب کیتا ہے کہ بے ادب نو کچھ بھی نہیں مل سکتا. آپ نے فرمایا امام باقر نو میں دو چار چیزاں تواڈے کول پوچھاں 3 مسئلے. امام باقر نے فرمایا تو پوچھ. ہن امام اعظم ابو حنیفہ نے پہلا مسئلہ آپ نے پوچھا. انہاں کہا جی تسی مینوں مسئلہ دسو نماز افضل ہے یا روزہ افضل ہے؟ امام باقر نو امام اعظم ابو حنیفہ نے کہا. امام باقر نے فرمایا جی نماز افضل ہے، روزہ اتنا افضل نہیں جتنی نماز افضل ہے. تو آپ نے فرمایا اچھا. آپ نے فرمایا ہن میرا مسئلہ سنو. اگر میں قیاس نو ترجیح دیندا ہوندا نا قیاس نو تے میں حیضہ عورت جس عورت نو حیض آ جاندا ہے اس نو میں نماز دی قضا دا حکم دیندا. حالانکہ انج نہیں. حدیث دے اندر بھی ہے کہ روزہ قضا ہوئے نا حیضہ عورت کولوں تو وہ روزے دی قضا کرے گی نہ کہ نماز دی قضا کرے گی. تو نہ کہ اگر میرا قیاس ہوندا نا کیونکہ نماز افضل ہے تو میں حیضہ عورت نو کہندا بھی تو روزے چھڑ دے نماز دی قضا کیتی کر. یہ آپ نے پہلا اگوں پھر سوال کر کے جواب دیتا. امام باقر بڑے خوش ہوئے. میں تو انہوں سمجھ ہی کوئی نہیں آئی. حیضہ عورت جس نو حیض آ جاندا نا کپڑے جنوں تسی طریق کہ پتہ کی آندے ہو کپڑے ہوندے نے او دے تے روزیاں دے درمیان انہوں کپڑے آ جانا تو جڑے روزے قضا ہو جان گے تو روزے رکھے گی. ہن آئی جے سمجھ؟ ہاں نہیں ہن تو نہیں بھی چاہیے ہے اس تو بریکی تے میں جا بھی نہیں سکدا. تیرے نماز دی قضا نہیں ہے گی او دے تے. امام صاحب نے فرمایا کیونکہ روزہ افضل ہے یا نماز افضل ہے؟ بولو سی میں تانوں دسیا نماز افضل ہے نا. آپ نے فرمایا اگر میرا قیاس ہوندا نا ایتھے تو میں کہندا جی نماز دی قضا کیتی جائے روزے دی نہ کیتی جائے. حالانکہ حدیث اندر بھی ہے کہ روزے دی قضا کیتی جائے نماز دی نہ کیتی جائے. آپ نے فرمایا ہن سمجھ آئی میں حدیثاں تے عمل کرنا میں قیاس تے عمل نہیں کردا گا. اور دوجا آپ نے فرمایا تسی دسو عورت کمزور ہے یا مرد کمزور ہے؟ آپ نے امام باقر نے دسیا کہ گل یہ کہ عورت زیادہ کمزور ہے. آئی سمجھ؟ تھوڑا جہا اور ایسا بول لینا. امام اعظم ابو حنیفہ نے پوچھا بھی عورت کمزور ہے یا مرد کمزور ہے؟ تو امام باقر نے فرمایا جی عورت کمزور ہے. آپ نے فرمایا مرد دے کتنے حصے نے؟ انہاں کہا جی مرد دے 2 تے عورت دا 1. اسلام اندر ہیں جی یہ قرآن اور حدیث سے چیز دے. ہن آپ نے فرمایا اگر جے میں قیاس تے عمل کردا نا
تے کمزور دا حق زیادہ ہوندا اسلام اندر. میں عورت نو زیادہ حصے دیندا نہ کہ مرد نو زیادہ دیندا. لیکن میں قیاس تے عمل کدی نہیں کیتا. میں حدیث تے ہی عمل کرنا وا. عورت باویں کمزور ہے لیکن حصہ دا ایک ہی بنے گا. جدو قرآن کہندا مرد دے دو حصے نے تو پھر مرد دے دو حصے ہی ہے گا. یہ آپ نے دوجی گل پوچھ کے تے جواب دیتا. اور تیسری گل آپ نے فرمایا امام باقر نو دسو منی جڑی انسان دی خارج ہوندی ہے نا زنا دی صورت اندر یا راتی اطلام ہو جائے یا اپنی بیوی نال جدو تسی ہم بستری کرو منی انسان دے جسم تو جڑی خارج ہوندی آپ نے فرمایا اے زیادہ نہ پاک ہے یا پیشاب. امام اعظم ابو حنیفہ امام باقر نو پوچھ رہے منی زیادہ نہ پاک ہے یا پیشاب. تو امام باقر نے فرمایا پیشاب زیادہ نہ پاک ہے منی نالوں. جڑا انسان پیشاب کرتا ہے زیادہ نہ پاک ہے. اور اس پیشاب دی چھٹاں دی وجہ تو ایک بندے نو قبر وچ عذاب بھی ہو رہا ہے. رسول اللہ علیہ السلام ایک قبرستان چ گزرے تو حضور نے ویکھیا قبر دے اندر عذاب ہو رہا. میرے رسول اللہ نے چھڑی توڑی ایک درخت تو جناب علی تو دے اوتے قبر دے اوتے رکھ دتی. صحابہ نے فرمایا یا رسول اللہ انج کیوں کیتا جے؟ میرے حضور نے فرمایا مینوں امید ہے کہ جب تک چھری جڑی ہے نا سوٹی ہے توڑ کے دے اوتے رکھی ہے نا یہ جب تک ہری رہے گی اللہ اے دے عذاب دے اندر تخفیف فرماندا رہے گا. تو صحابی نے پوچھا یا رسول اللہ پیشاب عذاب ہو کیوں رہا؟ میرے رسول اللہ نے فرمایا پیشاب دیاں چھٹاں تو نہیں بچدا ہے. تے جڑے انہاں گلی گلی کھلو کے موترنے ہیں یا جے سائر تو اونچائی ہوئے تو تھلوں بہ کے سی موترنے ہیں تو پیشاب اتنے ڈگدا ہے نا. پیشاب زیادہ نہ پا کے منی نالو. تو جدو امام باقر نے بھی دسیا انہاں کہا جی پیشاب زیادہ نہ پا کے. تو آپ نے فرمایا جے میں قیاس تے عمل کردا نا تے میں ہر پیشاب کرن تو بعد غسل فرض ہون دا حکم دیندا ہے گا. حالانکہ منی نکلے جسم چوں تو پھر غسل فرض ہوندا ہے گا. آپ نے فرمایا جے اگر قیاس تے عمل کردا ہوندا ہر پیشاب تو بعد غسل فرض دا حکم دے دیندا ہے. جدو اتنی گل کی تھی نا پھر امام باقر اٹھے تو انہاں اٹھ کے میرے امام اعظم ابو حنیفہ دی پیشانی دے اوتے بوسا دیتا ہے. انہاں کہا واہ سبحان اللہ ایویں تیرے بار لوگ غلط افواہ اڑاندے ہیں. اور تقوی تے فتوی تے میں آپ دا عرض کیتا کمال ہے گا. آپ بہت بڑے تاجر ہے گئے سن امام اعظم ابو حنیفہ. ایک عورت آ گئی آپ نو کپڑا بیچن واسطے تے تسی تے اوتھے میں ہوندے تے پھر سبحان اللہ ہاں نظر ہی نہیں ہونا سی. ایڈا دھوکھا تے فریب دینا سی کہ پتہ ہی نہیں سے لگنا. اور عورت آئی تو آپ نے فرمایا کپڑا بیچنا ہی. انہیں کہا جی میں بیچنا. آپ تاجر ہے گئے سن خریدے سن. تو آپ نے اس نے فرمایا کنے پیسے؟ انہیں کہا جی 100 درہم. جے اگر آپ معاذ اللہ بے ایمان ہوندے یا تسی تے میں ہوندے تے کچھی دے کے تے نکل جاندے. آپ نے فرمایا نہیں تیرا کپڑا مہنگا ہے. فرمایا تیرا کپڑا مہنگا ہے اور قیمت بدا. انہیں کچھ روپیے اور بدائے. فرمایا نہیں تیرا کپڑا بڑا مہنگا ہے. پھر بدا. حتیٰ کہ وہ بداندی رہی تو امام صاحب نو سمجھ وچ گل نہ آئی امام اعظم ابو حنیفہ نو. آپ نے فرمایا نہیں تو جا گھر کسے مرد نو بھیج ایک کپڑا بیچنا تیرے واسطہ روگ نہیں کپڑا مہنگا. جدو مرد آیا تو آپ نے اس نے فرمایا کنے دا بیچنا ہی؟ تو انہیں کہا میں 500 درہم دا بیچنا. آپ نے فرمایا ہون صحیح قیمت لائی ہے ہون صحیح قیمت لائی ہے. آپ نے وہ 500 درہم دے اندر کپڑا خریدیا. اس ہستی دا نام امام اعظم ابو حنیفہ ہے گا. امام اعظم ابو حنیفہ سبحان اللہ جی. اور آپ نے ایک بار ابن عبد الرحمن نو فرمایا کہ کپڑا بیچ کے تجارت دے سلسلے تو کپڑے نو عیب سی. تو آپ نے انہوں فرمایا کہ کپڑا جدوں بیچے گا انہوں دسی گاہک نو کے دے اندر اے عیب ہی اگر تو انج نہ بیچیا تو پھر میں تینوں پوچھاں گا. وہ گیا وہ بھی سبحان اللہ انہیں بغیر دسے پوچھے کپڑا مڑ دیتا گا. جدو واپس آیا تو آپ نے پہلی شرط جڑی رکھی سے فرمایا اپنے ایمان نال دس کپڑے دا عیب دسیا سیا؟ انہیں کہا نہیں حضور دسن دی لوڑ ہی کوئی نہیں انہیں واہ ویچ دیتا ہے. جی میں اسی ڈک دینے اب بال ویکھیا نا تو انہوں جڑی مرضی قیمت مڑ دیتی باویں تنہ دی شاہ نو 7 دی ویچ چھڈو. بابا اسی ہاں جی مسلمان معاذ اللہ علیہ اعوذ باللہ تعالی. یہ گل بھی بڑی عجیب جی میں کیتی. مسلمان اللہ کے اس چیز دا نام نہیں. مسلمان دی شکل ویکھ کے لوگاں نے کلمہ پڑھے ہے. مسلمان بہت بڑی اونچی ہستی دا نام ہے قبلہ. لیکن ساڈے لیے اج کل لمحہ فکری ہے. تو آپ نے انہوں فرمایا اچھا کپڑے بیچ آیا؟ نے کہا جی میں بیچ آیا. وہ 30,000 درم و دینار سی. تو آپ نے فرمایا وہ کتنے نہیں سارے پیسے تجارت دے؟ انہیں کہا جی اے لو. حالانکہ کپڑا ایک خراب سی. آپ نے وہ پورا 30,000 چک کے رب دے رستے اندر صدقہ کر دیتا ہے گا. فرمایا نہیں یہ میں نہیں لینا ہے. تو بکری زیادہ تو زیادہ حد چھال ماری ہے نا قبلہ یہ 6 سال تک زندہ رہ سکتی ہے جڑی یہ مدت ملی ہے عمر دی. باقی پھر اللہ دی مرضی جس نو جتنا مرضی زندہ رکھے. جی میں اج کل ایوریج 40-45 سال دی لیکن کہیں بابے جناب علی 60-70 سال کوئی 100 تو بھی پلس نہیں. لیکن یہ 6 سال مدت آپ دے دور اندر آپ دا تقوی سی. تقوی
وہ کپڑا بھی نہیں خریدیا، ادھر ویکھو کپڑا وک گیا دھوکے دی وجہ نال، پیسے سارے رب دے رستے صدقہ خیرات کرتے، تے آپ نو پتہ چلیا ایک بکری چوری ہو گئی، آپ نے 6 سال تک بکری دا گوشت نہیں کھادا ہے، آپ دا تقوی سی، بکرے دا گوشت نہیں 6 سال تک کھادا آپ نے۔ پھر ایسی ہستی نو کیوں نہ امام اعظم ابو حنیفہ کیا جاوے، ایک باری آپ دے نام اچھی بانا کہہ دو سبحان اللہ۔ 6 سال تک آپ نے گوشت نہیں کھادا بکری دا۔ کسے پوچھا جناب وہ کڑی بھی یہی بکری، انہوں نے کہا میں نہیں کہندا یہ لیکن انج ہو بھی تو سکتا ہے نا کتے جڑی ذبح ہوے کتی چوری والی بکری نہ ہوے ذبح، تو جڑا بندہ اتنا پرہیزگار اور متقی ہو سکتا ہے وہ رسول اللہ دے دین اندر گڑبڑ کر سکتا ہے گا؟ ایویں بھابی چبلا مار دے پھر دین آپ دے متعلق امام اعظم ابو حنیفہ جتھے گل لبے امام صاحب نو پڑھ دیندے، امام صاحب نے یہ کیتا، امام صاحب دی تو جتی دے برابر بھی نہیں ہو سکتا۔ امام اعظم ابو حنیفہ رحمت میں تو عرض کیتی کئی حدیثاں آپ دی ولادت اتے شاہد نے، جس طرح میں اگے ابتدا چ حدیث دسی سی کہ ابو ہریرہ فرماندے نے رسول اللہ نے فرمایا اگر دین دا علم ثریا ستارے دے کول بھی چلا جاندا نا اوتھے بھی ہوندا تے حضور نے فرمایا بندہ حاصل کر کے ہوندا اس نے۔ ایڈی وڈی ہستی دا نام امام اعظم ابو حنیفہ تے تقوی آپ دا جی کیا ہی بات ہے۔ ایک بندہ آپ دا مقروض ہے گا سی مقروض تے آپ ایک علاقے جنازہ پڑھن گے، اتفاق رب دا کہ اس علاقے دے اندر وہ بندہ رہندا سی جڑا آپ دا مقروض ہے گا سی، آپ بڑے بڑے تاجر سن، دھوپ بڑی پی رہی، ہن سائے واسطے کوئی جگہ بھی نہ لبے، جس طرح اج کل بھی ماحول ہوندا ہے کہ جنازہ پڑھنے ہیں تو بڑی بھائی دھوپ ہوندی، انتظار بھی کرنا پیندا ہے۔ ہن امام صاحب نو سامنے سایہ نظر آیا ایک مکان دی دیوار دا، تو آپ دے نال جڑا سی انہیں فرمایا حضور وہ سائے تے جا کے کھڑے ہو جاؤ، آپ نے فرمایا نہیں یہ جڑا سایہ ہے اس بندے دی دیوار دا جن نے ساڈے پیسے دینے نے، کتے انج نہ ہوئے کہ اسی انہاں پیسے دے بدلے او دے کولوں نفع ہی نہ حاصل کر لے بھی ہے۔ آپ اس بندے دی دیوار دے سائے تھلے نہیں کھڑے ہوئے، دھوپ تے کھڑا ہونا پسند کیتا ہے گا، حالانکہ جائز سی۔ آپ نے فرمایا نہیں بلا عوض نفع لینا جائز نہیں ہے گا اسلام دے اندر، میں نہیں یہ تو جناب علی میں نفع ہی نہیں لینا۔ اور پھر دوسرا آپ دا ایک اور اس طرح دا بڑا لاجواب تے کمال واقعہ، آپ نے اسے یہودی کو پیسے لینے سن، یہودی جس گلی دے اندر دا مکان سی امام صاحب گزرے تے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے پاؤں مبارک دے نال جناب علی لگا چکڑ، پیر اگاں رکھن لگے تو چکڑ اڈیا تے او یہودی دی دیوار اتے جا کے ڈگا جدے کولو آپ نے پیسے لینے سن۔ یہ آپ دا تقوی ویکھ، اودے کول آپ نے پیسے لینے سن۔ ہن سوچن لگ پے اگر اس چکڑ نو میں صاف کراں تے دیوار ساری گندی ہو جاوے گی، تو تسی تے میں بھاویں بارش دے یا جتھے پانی ہوئے تو سکوٹر تے گڈی بجا کے لنگانے کہ لوکاں تے چکڑ پیا کیوں نہیں ہے گا، حالانکہ یہ بھی تینوں شریعت اجازت نہیں دیندی۔ اگر ایسا تینوں مسئلہ نظر آندا آرام نال اتھوں گزار تاکہ کسی مسلمان دا کپڑا خراب نہ ہوئے، کوئی بھی بندہ کسے دا بھی کپڑا خراب نہیں ہو، لیکن ساڈی تو فطرت ہی بڑی گندی جی، اسی تے جناب لینج لنگانے بھی اللہ اللہ ہی۔ ہن امام صاحب جدوں لنگے نا تو آپ دے مبارک دی وجہ نال چکڑ اڈیا تو دی دیوار تے جا کے ڈگا تے آپ دا تقوی ویکھ، آپ صاف کرن لگے تو دل اندر خیال آیا کہ میں جناب علی یہ صاف کراں گا تو دیوار گندی ہو جائے گی۔ اس کش دے اندر وہ بندہ یہودی باہر آ گیا، جدوں نے امام صاحب نو ویکھیا انہوں تو اپنا ڈر سی میں پیسے دینوں ٹال مٹول کرن لگا، آپ نے فرمایا نہیں تو کچھ نہ کر، نہ میں تیرے کول پیسے لین آیا ہاں، دس تیری دیوار میری وجہ نال خراب ہوئی ہے تینوں کتنے پیسے دیواں میں، دس تیری دیوار گندی ہوگی خراب ہوگی کتنے پیسے چاہیے دینی تے تیری دیوار صاف ہوئے گی۔ وہ آپ دے قدمہ چ ڈگا، انہیں کہا نہیں ایسے امام دی زبانی کلمہ مصطفیٰ جاری ہوئے تو میری زبان تو کلمہ پڑھے ہی جاوے۔ انہیں کہا جناب علی ہن میں کی کراں، میں اٹھ کے چلا دینا تانوں، تسی کونی نبینے ہو تانوں نظر آندا بھی آ بٹن انہاں دے ہیں نے، روٹی تانوں نظر آ جانی ہے بھاویں پچھلے کوٹھے چ میں رکھی ہوئے، پکھے دا بٹن نہیں نظر آندا پہ، چلا لو اتھوں چلدے جڑا دے پکھا بے بات کوئی اٹھ کے چل جے اسلام تو ماشاءاللہ انہوں ڈیرا میں نہیں اٹھانا بزرگ نو بے اٹھ کے سارے چلا دے۔ سبحان اللہ تہاڈی قوم تو دو ایک اچوا نہ کہہ دو سبحان اللہ۔ ہر بندے نو نظر آندا بھی مسیتے وڑاں گے نا تے اتنے پکھے ہون گے، اتنا تعلق بناؤ اپنا مسیت نال کہ تانوں مولوی نہ پوچھنا پے بھی کیڑے بٹن نال کیڑا پکھا چلدا ہے۔ اللہ تعالیٰ تانوں سب نو ہدایت دے۔ تو آپ نے انہوں فرمایا کہ پیسے لے لیا، انہوں نے کہا میں نے پیسے دی ضرورت نہیں، جڑا ایڈا متقی شخص ہو سکتا ہے اس نے امام اعظم ابو حنیفہ ہی کیا جا سکتا ہے۔ تو میں عرض یہ کر رہا سا امام اعظم ابو حنیفہ عام جی شخصیت دا نام نہیں، اسی خوش قسمت لوگ ہاں، اسی جڑے حنفی ہاں کہ اسی آپ دی تقلید کر دے ہیں۔
امام اعظم ابو حنیفہ سبحان اللہ، اچھی بات نہ کہہ دو سارے سبحان اللہ، پھر ایک باری اور بآواز بلند کہہ دو سبحان اللہ۔ امام صاحب نو اللہ تعالیٰ نے وہ فراست عطا دیتی سی اور وہ عشق رسول عطا کیتا سی کہ جس دی کائنات اندر مثال نہیں لبدی سی۔ رسول اللہ علیہ السلام دے روزے تے گئے، میں اس واری دو واری سبحان اللہ تواڈے منہ سے کڈوایا، کوئی میرا غصہ ٹھنڈا ہو گیا تو کچھ مینوں انہاں کہا میرا دل بھی کر پیا میں گل کراں۔ اس شخصیت دا نام ہے کہ آپ رسول اللہ دے روزے تے جدو گئے نا تے اوتھے جا کے آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزے دے سامنے ہاتھ بننے، ہاتھ بن کے آپ نے اوتھے عرض کیتا السلام علیکہ یا سید المرسلین، یعنی میرا سلام ہوے سارے رسولاں دے سردار۔ یہ آپ نے سلام دا انداز ہے السلام علیکہ یا سید المرسلین، سلام ہوے تواڈے تے اے جناب علی سارے رسولاں دے سردار۔ تے اے جدو سلام کر کے رکے سن نا تے روزہ انور دے وچوں آواز آئی وعلیک السلام یا امام المسلمین، میرے حضور نے فرمایا تیرے تے سلام ہوے مسلماناں دے امام۔ کتنی شخصیت بڑی سی آپ کہ حضور نو سلام عرض کر رہے نے کو حضور جواب دے کے کہہ رہے گئے نے تیرے تے بھی سلام ہوے مسلماناں دا تو امام ہے۔ تو میں عرض یہ کیتی ہے امام اعظم ابو حنیفہ سبحان اللہ، جتھے تقوی آپ دا ویکھ لو، آپ دا فتویٰ ویکھ لو، اور پھر اللہ تعالیٰ نے آپ نو فراست عطا کیتی سی، اللہ نے اتنا نیک آپ نو بنایا سی، اللہ نے آپ نو ایسا کشف دیتا سی کہ آپ جڑی بھی گل کردے سن نا وہ 99 نہیں 185% سچ ہوندی ہے۔ ایک دن علماء دی مجلس لا کے بیٹھے، علماء نو دین سکھا رہے سن، انہیں گل ذرا توجہ نال سننا، ضائع نہ کرنا، ساڈا معاشرہ کردا ہی ہے دین لوگاں نو سکھا رہے سن، علماء دی مجلس لا کے بیٹھے تے بچے پراں کھیڈ رہے، وہ کھیڈدیاں جناب علی گیند ڈگا آ کے امام اعظم ابو حنیفہ دی مجلس دے وچ، جویں اج کل بھی اسی کھیڈدے ہاں گیند جا کے ڈگ پیندا، کوئی حرج نہیں بھائی جی گیند ڈگن دا، وہ گیند ڈگا، ہن جتنے بچے سن نہ کسے چوں ہمت نہ ہوئے کہ وہ جا کے امام اعظم ابو حنیفہ دے کولوں گیند چک لوے۔ وہ سارے بچے کھڑے، انہیں ایک بندے بچے نے وچوں پوچھا، نے کہا گیند نہیں چک دے، انہیں کہا جی گیند امام صاحب دے کول جا کے ڈگا، اسی پاگل ہاں بھی جا کے امام صاحب کولوں گیند چک لے آئیے، اب تسی تو میں بھاویں جو مرضی کردے رہیے۔ انہاں دے وچوں جڑا او سی بڑا بدتمیز ہے گا سی، او جناب علی اتوں دوڑیا، انہیں کہا ویکھا جائے گا مولوی ہے گا نا، انہیں آیا تو انہیں گیند چکی تے واپس چلا گیا۔ تے ہن امام صاحب دا میں کشف دس رہا سا کہ اللہ نے جو آپ نو عطا کیتا سی 185% سچ ہوندا سی۔ آپ نے جڑے بیٹھے سن نا علماء، انہاں نو فرمایا بچہ حرام دا ہے گا جی، آپ نے فرمایا بچہ حرام دا ہے گا جی، ہو نہ کہ حضور تانوں کیویں پتہ چلیا؟ 100% تحقیق کرن تو بعد پتہ چلیا بھی وہ بچہ حرام دا نکلیا گا۔ تو انہاں لوگوں نے کہا حضور تانوں کیویں پتہ چلیا سی؟ آپ نے فرمایا جڑا حلال دا خون ہوے گا نا کدی بھی امامہ دی بے ادبی نہیں کرے گا۔ آپ نے فرمایا اے حلال دے خون دی نشانی ہوئے گی۔ آپ نے فرمایا بے ادب تے بے حیا نہیں ہوئے گا۔ کتے بھی تسی جڑا بندہ بے ادب ہوئے گا دی نسل اندر فرق ہوئے گا۔ وہ کسے بھی تسی ایک عالم تو ہٹ کے بھی کسے دی بے ادبی نہ کرو، اسلام اجازت نہیں دیندا۔ دیکھو نا حضور نے فرمایا چٹی داڑھی والے دا حیا کر، کو عالم تو نہیں نا، حضور نے فرمایا بچے نو اپنے پیو دا حیا کر، بیٹے نو کہ اپنی ماں دا حیا کر۔ تو جڑا حیا نہیں نہ کردا اصل دے اندر اس دا تعلق جڑا ہوندا نا وہ جناب علی اپنے پیو والا خراب ہوندا ہے، تد ہی بندہ بے حیا پیدا ہوندا ہے۔ یہی وجہ نا کہ امام اعظم ابو حنیفہ تے کیا گل ہے نا، میں تے اس گل جاندے نہیں، میرے حسین ورگا ویکھ لے جتنے بھی حیادار سن نا وہ سارے میرے امام دے پیچھے ہاتھ بن کے کھڑے ہو گئے، ایک بڑا تعلق ہے۔ اور پھر آپ دا کشف جڑا سی میں عرض کر رہا سا، اگو دوسری گل بھی لے لو، آپ وضو کر رہے تو وضو کردیاں آپ دے نال ایک بچہ بیٹھ گیا وضو کرن لگ پیا، جدوں اپنے جسم نو دھوئے نا تو بچے دے مثلا پانی پھر تھلے گردا ہے تے او آپ نے اس دے پانی گرن دے وچوں ویکھیا تے آپ نے اس نو فرمایا پتر زنا تو توبہ کر، آپ نے اس بچے نے فرمایا زنا تو توبہ کر۔ انہیں نماز پڑھی، انہوں پتہ چل گیا نا بھی جڑا ایڈا باریکی نال ویکھ سکدا ہے آخر کسی ہستی دا نام ہے۔ انہیں کہا حضور تسی کون ہو؟ آپ نے فرمایا میں امام اعظم ابو حنیفہ۔ انہیں کہا حضور تانوں کیویں پتہ چلیا؟ انہیں کہا اللہ نے مینوں کشف عطا کیتا۔ تے آپ نے انہوں فرمایا تو واقعی زنا کردا سا؟ انہیں کہا حضور میں تو کردا سا، تانوں کیویں پتہ چل گیا کہ میں زنا کردا ہے گا؟ آپ نے فرمایا اللہ نے اکھاں مینوں وہ عطا کیتیاں گیاں نے کہ بندہ ویکھ کے میں دس دینا ہے گا۔ اور پھر دوسرا ایک اور آپ دے نال اس طرح دا ملدا واقعہ، آپ فرماندے نے علامہ عبدالوہاب شعرانی رحمۃ اللہ علیہ میزان الکبریٰ دے اندر آپ نے لکھے نے، فرماندے نے کہ امام صاحب بندے نو ویکھ رہے تے جویں بندہ چلو لیندا نا ٹوٹی دے تھلے یا نلکے دے تھلے منہ دھون لئی،
تو چلو دے جدو ہاتھ دے اتنے گریا نا پانی والا اینجو چلو نے بھریا تو پانی وچ ٹپکیا، جدو ٹپکیا تو امام صاحب نے انہوں فرمایا ماں پیو دی بے ادبی چھڑ دے، اور ماں پیو نو ستانا چھڑ دیو بھائی۔ انہیں بھی کیا حضور تانوں کی میں پتہ ہے؟ آپ نے فرمایا اللہ نے اکھاں ہی بڑیاں عطا کیتی ہیں، اسی اکھاں نال ویکھ لینے آ گیا کہ لوگ کی کردے ہے نا، یہ اسی اس ہستی دے ایویں مقلد نہیں ہاں، اساں کسے گل نو ویکھ کے اودی تقلید کیتی ہے تے اکھاں بن کے الحمدللہ قیامت تک حنفی جڑے آنا سی انہاں تے عمل کردے جاواں گے۔ اللہ تعالیٰ تانوں اور مینوں سب نو امام اعظم ابو حنیفہ دی تقلید نصیب فرمائے۔ واخر دعوانا